مدینے والے دمانے فقیر صدقہ سونے عربی دا میرے وسد نے اجڑے بھان اے صدقہ سونے عربی دا میرے وسد نے اجڑے بھان صلی اللہ علیہ رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ نعت چند اشعار لیکن پڑھنا سارا مل کی تے یہ بہت بڑا وسیلہ اتھے دا نام بروز محشر دا وہ ایک منظر ہو سی تے بہین انج ہو سی جی میں پڑھن لگا تے اس منظر دے اندر اس منظر دا حقدار بھی وہ ہو سی جیڑا میرے آقا نال محبت کرنے والا ہو سی۔ سبحان اللہ۔ جد دن حشر دے سوال ہون گے سبحان اللہ۔ جد دن حشر دے سوال ہون گے گھوم گھوم کے محبت نہ جد دن حشر دے سوال ہون گے حامی سعد آمنہ بلال ہوں گے جد دن حشر دے جد دن حشر دے سوال ہون گے حامی سعد آمنہ بلال ہون گے حامی سعد آمنہ بلال ہوں گے جنتا چ جائے گی سواری سرکار دی سبحان اللہ جنتا چ جائے گی سواری سرکار دی کیویں اگے اگے حضرت بلال ہون گے اگے اگے حضرت بلال ہون گے حامی صاحب آمنہ بلال ہون اج جڑا چپ بیٹھا پتہ نہیں نبی نو حامی سمجھدا یا کوئی نہ ذرا اونچی آواز نال اگے اگے حضرت بلال ہون گے اگے اگے حضرت بلال ہون گے حامی صاحب آمنہ بلال ہون گے جیڑا صدا پڑھدا درود آپ تے سبحان اللہ جیڑا صدا پڑھدا درود آپ تے جنتاں چ مصطفیٰ دے نال ہون گے جنتاں چ مصطفیٰ دے نال ہون گے حامی صاحب نال ہون گے دو دن حشر دے سوال ہون گے حامی صاحب سن بخشوان لئی خدا کے سامنے سن بخشوان لئی خدا کے سامنے سیدہ دے نکے نکے بال ہون گے سیدہ دے نکے نکے سیدہ دے نکے نکے سیدہ دے نکے نکے بال ہون گے حامی نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ عظمت مصطفیٰ زندہ باد شہدائے کربلا اس پاس رحمتی رسول ہوگی سبحان اللہ کہڑے پاس توجہ اس پاس رحمت رسول ہوگی جیڑے پاس فاطمہ دے جیڑے پاس فاطمہ دے لال ہون گے جیڑے پاس فاطمہ دے جیڑے پاس فاطمہ دے لال ہون گے ہمیشہ دے آمنہ دے لال ہون گے ایک تو بد ہے میرے مالک دی
تقسیم ہے دی جاری کئی رچ محل باڑیاں کئی گلیاں دین بہاری کئی دین دے علام تو دور تھے کئی ہن قرآن دکاری جتے اکرم ہے رب کرم کیتا انہاں مجھدی بیری تارے جدو دن حشر دے جدو دن حشر دے سوال ہونگے ہمیں سادے آمنہ دے لال ہونگے جدو تسی ہے درے قرار بیکھنا سبحان اللہ جدو تسی ہے درے قرار بیکھنا پیچھے پیچھے غوث تے پیچھے پیچھے غوث تے ابدال ہونگے پیچھے پیچھے غوث تے ابدال ہونگے ہمیشہ دے آمنہ دے لال ہونگے پیچھے پیچھے غوث تے ابدال ہونگے ہمیشہ دے آمنہ دے لال ہونگے اللہ رب العزت دی حمد و ثنا تو بات ہدیہ درود و سلام نظران عقیدت بحضور سرور کائنات فخر موجودات ویسے تخلیقی کائنات محبوب کل ختم رسول جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک دیتے بے حد و بے شمار محبت دے عقیدت دے پھل نچھاور کرن تو بار آج دی ایک خوبصورت محفل پاک اکانی لسانی وجدانی محفل پاک بسلسلہ جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر یا رسول اللہ یا علی سٹیج دیتے میرے مسلک دے مقتدر علماء کرام سادہ انسان بند کے ربان حضرت علامہ و مولانا امیر خان صاحب ذل مجدہو خطیب علیہ سنت مجاہد علیہ سنت حضرت علامہ و مولانا قمر نواز صاحب دامت برکاتہم العالیہ جناب حضرت علامہ و مولانا رحمت اللہ صاحب خطیب حضا عبدیش محلے دا اور آج دی اس خوبصورت بزم سعید دے بانی حضرت علامہ و مولانا محترم عزیزم قاری انعام شہید صاحب اور نتخنان عظام شیری لسان جناب محترم اختر رسول صاحب محترم جناب سعید عاجز صاحب اور حضرت علامہ و مولانا بہت ہی دل پسند بہت ہی محبت کرنے والے ذات جناب محترم حافظ علامہ مولانا محمد شہید صاحب خود کی تھال تو تشریف لے آئے جتنے اباب دور و نزدیک تو تشریف گھن آیا خالق و مالک مولا ہر نو قدم قدم تے بے شمار نہیں کے نصیب فرمائے کیونکہ کافی دیر ہو چکی ہے تسی تشریف فرما ہو علماء دے باز نتخانانی عظام دے نتخانی بڑے آسان انداز وچ تسی سنیے بڑے بڑے اپنے انداز وچ آباب نے آپ دے سماعتاں دے نظر حضور دے گلائے عقیدت فرمائیں میرا مالک سب دی اے حاضری قبول تے منظور فرمائے تسا جتنے دیر بیٹھے ہو اللہ تعالیٰ تھوڑا ساڈا بیٹھنا ذکر سننا سنانا قبول اور منظور فرمائے آمین محترم جناب انعام شہید دی بڑی کاوش ہے اور بڑی محبت اور خلوص ہے کہ چھوٹے بچیاں دی ایک محبت بھرے انداز میں ویکھیا تے میں بڑا خوش تھیا میں کہ یا اللہ تیرا لکھ لکھ احسان ہے کہ آج سادیاں بچیاں دی زبان وچ میرے آقا دا ترانہ نکل گیا یہ وقت خود نصیباں والے نو نصیب ہوندا ہے اے انہاں خوش نصیب اکھیاں نو اے لمحات نظر آندے جنہاں وچ میرے آقا دی محبت سمائی ہوگی اللہ تعالیٰ اللہم مزید فزید مزید انہاں نو برکتاں عطا فرماوے اور دوستو ہمیشہ اپنی اولاد نو تربیت انج دی دیو او دی زبان تے کسے کنجر دا گانا نہ آوے کسے عام بندے دی ذکر اسکار اور دا تعریف نہ آوے بلکہ تیری میری محبوب پیارے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر تیری میری اولاد جڑے ہی بولے او دی زبان تے سونے نبی دی کلمے تے نات دی آوازاں آوازاں یہی اصل زندگی دا اصول ہے اللہ تعالیٰ انہاں دی عمر دراز فرماوے اللہ تعالیٰ انہاں عمر خضری عطا فرماوے مزید دین دیاں برکتاں عطا فرماوے
بابا جی وقار گفتگو میں شروع کرنے لگا کیونکہ ہوں گرمی بھی تھوڑی جی محسوس تھی نہیں پی کیونکہ کس ٹائم دے تسی تشریف فرما ہو تو میں آپ دی زیادہ دیر سما خراشی نہ کرساں جتنے دیر تسی خوشی نال باشو اتنے دیر گفتگو کریں گے میرا مالک مینو حق سچ بیان کرنے دی توفیق عطا فرماوے پھر سارے نو مل کے اللہ تعالی اس عقیدے دے تے عمل دی توفیق عطا فرماوے برکت واسطے قرآن مجید فرقان حمید سورۃ دہا دی 30ویں پارے دی میں آیت کریمہ پڑھی ہیں میرے مالک نے فرمایا اے پیارے حبیب اساں تینوں در یتیم پایا ہے تے کیا اپنی محبت دی آغوش وچ تینوں جگہ نہیں دیتی لوگ ترجمے بڑے بڑے کیتے ہیں جی ہم نے آپ کو بھٹکا ہوا پایا فلاں پایا میں کہو بے نبی تے بھٹکے گا تھب دی کوئی نہیں نبی تحضر تو نبی ہے لیکن یہ میرے آل حضرت دا ترجمہ فرمایا اے محبوب صلی اللہ علیہ وسلم اساں تینوں در یتیم پا کے تے تینوں اپنی آغوش محبت وچ جگہ عطا فرمائی عظمتاں تے شاناں میرے لجپال آقا نے جڑے میرے مالک نے دتیاں کوئی دنیا کول چھپیاں ہوئی کوئی نہیں کائنات ساری کائنات اگر اے درخت اے بوٹے قلم بن جاون زمین دا سارا سینہ کاغذ بن جاوے ساری کائنات دی مخلوق لکھن والی بن جاوے اے ساری کائنات تھک ویسی قلم بڑھدیاں کائنات دے درخت ختم ہو جاسن زمین دا سینہ کاغذ بڑھدیاں ختم ہو جاسی میرے نبی دی ایک ظلف دی تعریف نہیں ختم ہو سکتی اساں بڑی شان والے حضرت علامہ میر خان صاحب بڑے اچھے انداز وچ آپ احباب نو حضرت سیدنا موسیٰ کریم اللہ علیہ الصلوۃ والسلام دے او محبت بھریاں گلاں تھوڑے سماعتاں دے نظر کر رہے سن اسی بڑے شاناں والے بڑی عظمتاں والے ہیں میرے مالک نے محبوب دی غلاماں نو بڑی عظمت عطا فرمائی نبی کا وراء الورا سبحان اللہ اور ہمیشہ ہر دور دے اندر الحمدللہ سنی ہمیشہ زندہ رہے تے سنی ہمیشہ اجاگر رہے اسی کسی دے محتاج نہ جدہ بھی میرے آقا علیہ السلام دی محبت دی گل آئی تو سنی برسر اقتدار اور سر فہرست سامنے کھڑا ہوئے اب آپ جی وقت میرے اج محبت ایک سوچ ہوئی انعام شہید صاحب نے فرمایا کہ جی موضوع کیڑا ہوسی میرے دل دے اندر بیٹھے خیال آیا مایا کہ اج ان دی کو گل شروع کریے تاکہ اول تو چاہ کے اخیر تک ہکا ہی موضوع ہوئے بندے دی ذہن وچ گل باوے توجہ اسی موضوع تے ٹھہر گئی کہ اج اما حلیمہ پڑھی ہے سبحان اللہ ٹھیک ہے جی گزارا ہو جا نعرہ تکبیر اللہ اکبر رسالت یا رسول اللہ یا رسول اللہ جدہ لبیک دا نعرہ آوے تے کوئی بندہ نیواں نہ ویکھے تلے نہ ویکھے اے ایمان دی نشانی بن گئی آج فیض آباد اسلام آباد دی دھرتی تے دھرنے دے اندر بھی 21 دن ہو گئے 22 دن ہو گئے او بھی تک کہیں دے جائے ہن نہ تے کہیں بال ہن او عاشق اج 20 دن ہو گئے انہاں دے زبان دے ایک ہی نعرہ لبیک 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 یا رسول اللہ تے جے او نعرہ صدی وچ انہاں نو کوئی پرواہ کوئی نہیں گھر تو بے گھر نہ کھان دی پرواہ نہ پین دی پرواہ تے صرف انہاں دی زبان تے ایک نعرہ او کہیں دے بال ہن تے کہیں دے غلام او بھی تے ہن اساں جو سے نبی دے غلاماں سانو بھی نعرہ لانا چاہیے یا رسول اللہ اونچی آواز یا رسول اللہ یا رسول اللہ یا ماشاءاللہ سلامت رہو آج حضور دے حق کے ہاتھ اٹھاؤ انشاءاللہ یہ ہاتھ ہمیشہ اٹھی گا سن جی کیا آخر دن انشاءاللہ اس دی گفتگو ہو سی مکی دی دھرتی سی شمار دا دین سی بچیو چپ پیو ماشاءاللہ چپ پیو آرام سر غلیق شنو مکی دی دھرتی شمار دا دن میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی آمد ہو گئی اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دیا میں تیف دیوا علاقے دے رہن علی سی بنو سعد قبیلہ سی عتیق محلہ سی کہ میں بڑی غریب سی فجر دے ویلے سہیلیاں میں نے آواز دیتی حلیمہ میں کہ جی فرمائے جنگلے ویندے پیاں کس واسطے جا رہے ہیں لکڑیاں کٹھی کرنے واسطے نہیں فرمایا غربت اتنی چھا گئی سی سارے گھر چ کھانا کوئی نہ سی
اسی بیبیاں جنگلے نکل کے سب درختاں دے پتے کٹھے کر کے او کھا کے گزارا کرنا سی تے فرمایا کسی کے جنگل دے اندر ساگ لب ویندا اساں کٹھا کر کے جھولیاں بھر کے گھر گھننا دے سے پانی دے اندر بڑکا کے گزارا کر دے اسے او غربت والا دور اسی اما حلیمہ فرمیندی اسی نکلے ہاں ساگ میں ودی چن دیوں میں ساگ دی جھولی بھری ہے کیا خوب نظارے سن کیا وہ خوش نصیب لوگ سن جڑے اس غربت دے دور تے بھی راضی تھی کہ وقت بھی آدن الحمدللہ میرے مالک تو راضی تے اسی راضی ہیں سبحان اللہ اج ساڈیاں کلوٹیاں بھری ہوئی ہیں لیکن وقت بھی آدے اگلے سال واسطے کی کریے وقت بھی تسلی کوئی نہیں بے شکر ہو گیا شکر رب دا ساری زبان تے جملہ ادا نہیں ہوندا کہوں میرے مالک نے بھی اپنی رسی قدرت والی چھک لئیے فرمایا بندیا تیرا میرے تے اعتقاد کوئی نہیں اج کئی بندے آدے نا جی اسا آدے جی فلانا کام غلط نہ کیتا کر وہ آدے مولانا صاحب تا چپت دا اللہ تعالی ڈیر رحیم کریم دے اللہ تعالیٰ معاف کر سی جی او بڑا رحیم کریم ہے اللہ معاف چکرے سی میں آقا جی ایڑا قیدہ تیرے اپنے گناہاں دے رب دے ذات تے معافی والا ہے اتھے تا گناہ کر دیں آدھے اللہ معاف چکرے سی میرے مالک نے گناہوں تے نہیں رکھی مگر ایا قیدہ اگر رزق تے رکھے نا کہ رزق ہی اللہ دے سی گھر بیٹھے ہیں تینوں مل جا سی رزق تے قیدہ نہیں رکھدا وہ بھی تو اللہ خیر الرازقین ہے ادھے تیرا خیال کوئی نہیں تصور کوئی نہیں ادھے آدھے میرا قیدے اللہ معاف کرے سی تو اللہ تا رزق دے منا لے بار گھر بانا رزق نہ کما اتھے جڑے حرکت نہ کرسی رزق نہ سی اتھے جڑا رب دی بندے دی برگاہ دے اندر رب دی برگاہ چ چکسی کوئی نہ رب تینوں بخشنا کوئی نہ ہاں میرے آقا دی مہربانیاں میرے مالک دی بڑی بڑی مہربانیاں سونے دے صدقے جے میرا رب چاہے تو بخش دے اعمال ضروری نہیں اما حلیمہ فرمیندی میں جنگل تے گئیاں تے میں ساگ ودی چن دیاں جڑے حاجی گئے تے جنہاں نوں میرے آقا دی اما دی دھرتی نصیب ہوئی ہے اج بھی وہ محلہ وسدا ہے میرے ایک دوست اتھے ہی رہندا ہے حضور میں دن رات رہندا تے جدوں میں گلی چ طیف دی گلیاں چ نکلدا تے اما حلیمہ دا مینوں اجڑ یاد آویندا ہے جس اجڑ نوں میرے لجپال نبی اپنے نازنین ہتھاں وچ سوٹی چا کے یہ اللہ دی گورے گورے ہتھاں چ سوٹی چا کے تے بکریاں دے پیچھے لگنا بکریاں اتھوں ہی ٹھہر جانا میری سرکار فرماندے نے بکریاں اگے نہ جانا میں بکریاں نوں مارنا بکری زبان حال نال کہندی سونیا تو شانہ والا تے تو اگے نبی نہیں جا سکدا سی بکریاں کیویں اگے جائیں سونیا تسی اگے جا سو اسی تھاری پیچھے آواں گے یعنی بکریاں حیا کر دیا اما حلیمہ فرمیندی میں ساگ ودی چن دیاں تے کنا چ آواز آئی آواز کیڑی سی فرمایا نہیں حلیمہ ساگ چھڈ دے مکے وچ نبی انتظار چ بیٹھے سبحان اللہ ساگ چھڑ دے فرمایا میری کنا چ آواز آئی دل چ تصور بنیا بس انہیں آواز ہے میں وال ساگ چنن لگ پئی دوسری مرتبہ پھر آجے نہیں حلیمہ ساگ چھڑ دے نا خاتم النبیین تیری انتظار چ بیٹھے فرمایا پھر مینوں خیال ہے تھوڑی جی ہلی ٹریاں پھر خیال آیا میں کہ بیبیاں ساگ چندیاں تو ہی میں ودی تیسری مرتبہ جدوں خیال آیا تے آواز آئی توجہ سلامت سبحان اللہ جڑے جاگ دے بیٹھے ہوا سبحان اللہ سبحان اللہ ہوں تو الحمدللہ ربی الاول شریف دا مہینہ ہے تے سنیاں دے چہرے تے جگمگا ویندے سنی دے چہرہ جگمگاندا ہے گھر جگمگاندا ہے مسجد جگمگاندی ہے تے ای وجہ نال میں ذوق نال پڑھنا چاہنا سارے مل کے پڑھ لو رنگ لگ گئے سبحان اللہ جنہوں رنگ لگ گئے وہ ذرا پڑے گا جنہوں رنگ نہیں لگ گیا بالکل چپ بیٹھا رہے بابے نو معافی اگر وہ زبان دی قوت جائے معذور نو معافی ہے بال نو معافی ہے لیکن جڑا جوان ہے بول سکتا ہے میرے نبی دے نام تے زبان کھولے رنگ لگ گئے عید میلاد دیے ہر کوئی خوش سدائے سبحان اللہ جڑا خوش بستا ذرا میں نال گنگناوے رنگ لگ گئے رنگ لگ گئے عید میلاد دیے ہر کوئی خوش سدائے رنگ لگ گئے عید میلاد دیے ہر کوئی جڑا خوش دستا ذرا بولے رنگ لگ گئے عید میلاد دیے ہر کوئی کھولے یار کھولے
زبان کھولے ہن ووٹاں دا دیر آوے گا دیس وقت آوے گا تے پھر ڈالا وچ چل کے دنیا دار دے نعرے لانے نے جدا ووٹ دیوے گا دنیا دار تینوں بھول ویندا ہے تینوں جاندا بھی نہیں لیکن نبی دے نام دا نعرہ لا نہ تینوں قبر وچ بھول سی نہ تینوں محشر وچ بھولے گا رنگ لگ گئے عید میلاد دی آئے ہر کوئی رنگ لگ گئے عید میلاد دی آئے ہر کوئی خوش سدائے آئی سوری رات سوارے سب راتا دی سردار سبحان اللہ آئی رات سوارے سب راتا دی سردار اس راتی اس راتی رب رحمت ورتی ہر کوئی خوش سدائے اس راتی رب رحمت ورتی ہر کوئی خوش اے جھنڈیاں تے مٹھیاں سبحان اللہ سبحان اللہ اے جھنڈیاں تے مٹھیاں اسیا پر جیب منگایا اے جھنڈیاں تے مٹھیاں اسیا پر جیب منگایا ملا نے بوتھی چبڑے ہر کوئی خوش دسدا رنگ لگ گئے عید میلاد دی ہر کوئی بابی جی وقار اما حلیمہ فرمیندی ہے میں ساگ ودی چن دیا جڑا تیجی مرتبہ آواز حلیمہ جلدی کر اللہ دا آخری نبی تیرے انتظار وچ بیٹھا ہے اما حلیمہ فرمیندی ہے میں گھر آئی ہاں اپنے گھر والے حارث نو میں آکھیا حارثی میں علاقے وچ کئی دائیاں تیار ہو گئیاں مکے جا رہی ہیں